میں ایک روایت شارٹ کٹان میں بیان کر دیا ہوں. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ وقت دے خلیفہ سن تے رات دے ٹائم کدی ستے نہیں سن. جدوں دے بھی خلیفہ بنے رات نوں نہ سونا تے دن دے ٹائم او بھی تھوڑا جہا ماسا جہا آرام کر لینا, اکھ لگ جانی بس پھر چل سو چل جاگ دیا رہنا. آپ کا ایک وتیرہ سی جدوں آپ خلیفہ بنے تو رات دے ٹائم گلیاں دے اندر چلتے پھرتے رہتے سن. آپ ایک یار بھی آپ دے نال سی. رات دے اندھیرے دے وچ نکاب کیتا ہوا ہے, جناب جی چل پھر رہے ہیں. ایک گھر دے نالوں گزرن لگے تو اس گھر دے وچ انہاں تھوڑی تھوڑی روشنی نظر آئی. آپ رک گئے. آپ نے فرمایا آدھ رات ہو گئی, اس گھر دے وچ روشنی کیویں آ گئی؟ رک گئے تو جدو کان لایا نہ دے وچوں بچوں دے رون دی آواز بھی آئے, رون دی آواز بھی آ رہی سی. آپ جناب جی دروازہ کھٹکھٹایا, دروازہ کھٹکھٹا کے اندر داخل ہوئے. آپ نے پوچھا خیر تے ہے بچی کیوں رو رہے ہیں؟ اگے مئی سی, وہ بچے یتیم سن, شوہر کوئی نہیں سی. اگے مئی کہہ رہی ہے تو کی کرنا ہے؟ انہوں یہ نہیں سی پتا عمر نے. انہیں اگے تو کی کرنا ہے؟ رو رہے ہیں. حضرت عمر فاروق فرما رہے ہیں میں دس تے صحیح کیوں رو رہے ہیں, معاملہ کی ہے؟ انہیں پوچھے بس تو میرے کو نہ پوچھ, اس عمر نو حق کی سی خلافت کرنا دا, کنے انہوں بادشاہ بنایا, کنے انہوں امیر بنایا؟ انہیں تو جناب جی دو چار ٹھوک دی دیا گلا. حضرت عمر فاروق سن رہے ہیں, آپ سن رہے ہیں تے ہاتھ بان کے پھر کھلو گئے میں نو دستے صحیح. انہیں پھر ہور غصہ نکالیا, عمر نو حق کی سی خلافت کرن دا, کنے انہوں بٹھایا ہے جناب جی مسند دے ہوتے خلافت دے. پھر عمر فاروق فرماندے نے میں نو دستے صحیح مسئلہ کی. میں کہہ دیے کہ میرے بچے 3 دن ہو گئے ہیں بھوکے نے, میرے گھر کھان کی کوئی شے نہیں. کیا عمر کو نہیں چاہیے کہ میرے گھر میرا بھی پتہ لاوے؟ میں قیامت دے دن عمر دا گریبان پھڑا گی دی تو پوچھا گی تو خلافت کی دی سی کی دس عوام میں؟ عمر فاروق رو پائے, چیخاں نکل گئی عمر فاروق دیا, اور فرمایا بس میں ٹھہرو میں ذرا ہو گیا نا. ہوں میں پوچھتی رہی تو ہے کون؟ دسیا نا. واپس مڑ پہ پیچھا آپ مدینہ شریف دے وچ واپس آئے. مال غنیمت دے وچ جناب جی بورا آٹے دا اٹھایا, کھان پین دا ہور کھجور دے کافی سارا سامان بھی اٹھایا. نال خلیفہ سی, انہوں کیا اٹھا کے تے میرے کندھے تے رکھ. خلیفہ کہنے لگا امیر المومنین تسی وقت دے امیر ہو, خلیفہ ہو, میں اٹھاواں گا, میں تھوڑا خادم کا دے لیا. آپ نے فرمایا کیا اج یہ بھار میں نہیں اٹھان دینا؟ کیا قیامت دے دن عمر دا گناہ دا بھار تو اٹھاوے گا؟ قیامت دے دن کیا عمر دا بھار تو اٹھاوے گا؟ خاموش رہیا. آپ نے بھار اٹھایا, خود کندھے تے اٹھا کے آ رہا وقت دا خلیفہ. اور ساڈے دا بادشاہ ایسے نے نا کدی یہ نہیں پوچھیا تیرے گھر پہ ادا بورا پیے گندم ہے کوئی نہ, تیرے گھر کھان لے گندم ہے یا نہیں, یہ پوچھیا نہیں. لیکن پولیو دے قطرے گن مشین سامنے رکھ کے پلان گے. تینوں نہیں پتا تو قانون کی خلاف ورزی کر دے, اور تانوں نہیں پتا کہ غریب غربے مر رہے ہیں. او وقت دے خلیفہ سن, اٹھا کے لے آئے گھر دے وچ اور گھر آ کے رکھیا. مئی نو کیا مئی جی تسی سیٹ دے ہو جاؤ. مئی سیٹ دے ہو گئی. حضرت عمر فاروق خود آٹا گنیا, سالن بنایا, سالن بنا کے ہوں رو بھی رہے ہیں تے روٹی آٹا سالن بھی بنا رہے ہیں. پکا کے اج رات دے ٹائم پکا کے تے جناب جی انہوں نے کھلایا, کھلا کے تے پھر آپ گھر دے صحن دے اندر این کھلو گی جی میں انسان بابڑے نہیں کھلوں گا, اگلے ہاتھ تھلے زمین تے لا کے تے گوڑے بھی آپ میں کھلو گے تے بچے کو کہا میری کانٹ تے چڑھو. بچے کانٹ تے چڑھے تے آپ ٹور پھر رہے تے بچے ہنس رہے سن, بچے ہنس رہے سن. جدو بچے ہنسے نا تے آپ نے مئی دے منہ تے ویکھی مسکراہٹ,
آپ پھر ٹر پائے فرمایا مئی عمر نو معاف کر دے عمر میں نو ہی کہندے اے عمر سن اے ساڑے اسلاف سن کہ جنہاں نے سانو طور طریقے زندگی گزارن دے بھی سکھائے نے تے شہید بیٹھن دے بھی سکھائے نے دوستا مولا کریم دین متین دی سمجھ عطا فرمائے آج ٹائم میں پھر 5 منٹ اتے لے کے 1 منٹ بقایا پھر بھی میرا رہنا 50 منٹ جو تے گزارے